تو آپ ڈالراں دا پجاری، پاؤنڈاں دا پجاری، تو آپ تے اپنی دھی نو پچائی کھڑا ہے، پتر نو پچائی کھڑا ہے، خاندان نو اپڑائی کھڑا ہے، تو سانو بڑائی کھڑا ہے کہ سانو فیصلے ڈال اتفاق نہیں۔ جتنے تک یہ مغربی نظام، قانون، تعلیم، تہذیب چلتی رہے گی تب تک نہ تینوں سکھ دا سا سکدا اور نہ تیرے ملک دا نظام سیدھا ہو سکتا۔ خدا دیا بندیا، تو تے سارا دین ایمان ویچ کے تے کرسی دی خاطر تے دولت دی خاطر تے ملک دی خاطر تو تے ایمان بھی دے چھڑیا، عزت بھی دے چھڑی، سارا کچھ دتی بیٹھا ہے۔ آج ڈرامے بازیاں باندر والیاں ساڈے سامنے کرنا ہے۔ اقبال فرماؤں فرمایا دی ہاتھ سے دے کر اگر آزاد ہو ملتی، واہ واہ اقبال، دی ہاتھ سے دے کر اگر آزاد ہو ملتی، ہے ایسی تجارت میں مسلمان کا خسارہ۔ دین ایمان بیچ کے تے سارا کچھ مل تے تو لے تے آج شکوا بھی تو پیا کرنا۔ خدا دی قسم کر کے آنو اساں کہنے ہیں جمہوریت مکے تے خلافت آوے، ووٹ بازی مکے، یہودیت مکے تے اسلام دا نظام آوے، اے یہودی دیاں کچہریاں مکن تے مصطفیٰ دے قانون والیاں کچہریاں لگن، اے قانون یہودی دا مکے تے نبی پاک دا قانون چلے، اے آئین یہودی دا مکے تے قانون قرآن دا چلے۔ کیوں؟ اللہ دا قرآن فرماؤ دے کہ جیڑا بندہ رب دے نظام تو ہٹ کے، رب دے قانون تو ہٹ کے بادشاہی چلو گے، مولا فرماؤں گے تین جگہ دے مولا فرمایا، ایک جگہ دے فرمایا او ظالم نے، ایک جگہ دے فرمایا فاسق نے، ایک جگہ دے فرمایا کافر نے۔ وَمَن لَّمْ يَحْكُم بِمَا أَنزَلَ اللَّهُ فَأُولَٰئِكَ هُمُ الْفَاسِقُونَ فَأُولَٰئِكَ هُمُ الظَّالِمُونَ فَأُولَٰئِكَ هُمُ الْكَافِرُونَ۔ جڑا رب دے اتارے دے خلاف چلے، قرآن دے خلاف نظام چلاوے، قانون چلاوے، ہاں جناب والی فیصلے کرے قرآن دے خلاف، اسلام دے خلاف، اللہ دا قرآن فرماؤں ہے اے کافر نے، اے ظالم نے، اے فاسق نے، وہ اسی دے کہنے پھٹو اے ظالمہ تے کافران تے فاسقالا نظام ہی مک جاوے، اسی دے اس نظام نے قائلہ جڑا سیدنا فاروق اعظم نے چلائے۔